اے انسان تینوں بھی میں اپنے ہاتھ نہ بنایا اور کڑ کڑ کے بنایا. جدو تینوں میں تیار کیتا پھر ہن میں بھی تیرے ایمان دے گھڑے نو چیک کرنا بھی تو پکا ہے کہ کچا ہے. کیویں؟ فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. اللہ دے نے اسی ازمانے ہاں. وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ چیزاں دی کمی دے کے اپنا ڈر دے کے. وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ پھر اسی بھوک دے کے بھی ازمانے ہاں. جانا دی کمی دے کے بھی ازمانے ہاں. وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ تے مالا دی کمی دے کے بھی ازمانے ہاں. وَالثَّمَرَاتِ تے پھلاں دی کمی دے کے بھی ازمانے ہاں. وَبَشِّرِ الصَّابِرِينَ تے جڑا ساریاں انہاں امتحاناں چوں کامیاب ہوندا ہے پھر اسی انہوں دنیا دے اندر جنت دیاں خوشخبریاں بھی دے دینے ہاں. جس طرح بیبیاں دے ٹھونگیاں چوں کڑا پاس ہویا تے انہیں چوک کے اپنی ٹانکے لا لیا. اللہ نے تو میرے امتحاناں چوں جدو پاس ہوندا ہے میں تینوں اٹھا کے اپنی رحمت دی ٹانکے لا لینا. سبحان اللہ سبحان. دیکھو نا دنیا دی کوئی بھی چیز ہے وہ ازمائش تو بعد اگے ہوندی ہے انہوں کامیابی ملتی ہے. جس طرح ساڈے شیخ القرآن مولانا محمد حسین شیہو پوری رحمہ اللہ ایک شعر پڑھتے ہوندے سن. ٹوپی عاجز سیون ویل ٹوپی ہے نا یہ پہلو لیرا لیرا سی انہوں سیتا گیا ہے تو ہن کتھے آئی ہے بولو. کنگھی ویکھی جی انہوں وچکارو چیریا گیا ہے کتھے آئی ہے والاں دے اندر. مہندی جڑی ہے انہوں پیسا جاندا ہے کتھے ہوندی ہے تلیاں دے اوتے. بابا جی آندے نے ہر چیز ازمائش تو گزرن تو بعد پھر انہوں ایک مقام ملتا ہے انہوں عظمت ملتی ہے. بیان ہی انسان بھی ازمائشاں چو امتحاناں چو ابتلاواں چو گزرن تو بعد پھر رب نے جنت دینی ہے. وہ جنت ایویں نہیں ملنی. ٹوپی عاجز سیون ویلے ہوندی لیرا لیرا سر اوپر آ کے مقام بناوے پیر فقیر امیرا. عاجز سرما رگڑے سہ سہ ابیبیاں چٹو جی پا کے سرمے نو رگڑ دیا نے کہ نہیں بولو زم پالو جی انہوں رگڑا چنگی طرح دیو. عاجز سرما رگڑے سہ سہ ہووے درد رجانا جس گھر کسے چاہتی نہ پائی تے اس گھر کرے ٹکانا. عاجز مہندی دکھ پئی سہندی تے تلیاں تے چڑھ پئیندی تن من چیر چرا کر کنگی تے جا زلفاں دے وچ ویندی. اللہ دے نے میں تینوں ازمائشاں لینا تیریاں. وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ کدی مالاں دی کمی دینا کدی جانا دی کمی دینا. فرمایا جدوں تو میرے امتحاناں چوں کامیاب ہو جانا ہے تیرے تے پریشانی ہوندی ہے جان دی آئے مال دی آئے بھوک دی آئے یا چیزاں دی کمی دی آئے پھر تو آنا الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون. پھر تو پڑھنا انا للہ و انا الیہ راجعون. عرشا تو آواز ہوندی ہے اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون.
اللہ دے نے پھر میں تیرے تذکرے اپنے آسمان دے فرشتیاں بیٹھ کرنا، تیرے تذکرے اولئک علیہم صلوات من ربہم ورحمہ، پھر اللہ دی طرفوں تیرے تے رحمت ہوندی ہے۔ اور قرآن دا ایک اور مقام سنیے، اللہ نے کمال دی گل کیتی ہے قرآن دے اندر، ذرا غور کیجئے۔ اللہ پاک فرماتے نے سورہ رعد، والذین صبروا ابتغاء وجہ ربہم واقاموا الصلاۃ وانفقوا مما رزقناہم سرا وعلانیۃ ویدرؤون بالحسنۃ السیئۃ اولئک لہم عقبی الدار جنات عدن يدخلونها ومن صلح من آبائهم وازواجهم وذرياتهم والملائکۃ يدخلون علیہم من کل باب سلام علیکم بما صبرتم۔ اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے جدو تسی صبر کر دے ہو اللہ دی رضا واسطے، دکھ آیا ہے جسمانی طور تے آیا ہے یا لوگاں دی طرف اذیت پہنچی ہے یا اس طرح تھوڑے تے ازمائش آئی ہے، اللہ فرماتے نے والذین صبروا ابتغاء وجہ ربہم، اپنے رب دی رضا واسطے تسی صبر کر دے ہو، واقاموا الصلاۃ نمازاں بھی پڑھ دے ہو، وانفقوا مما رزقناہم سرا وعلانیۃ، اللہ دے راہ دے اندر ظاہر تے پوشیدہ خرچ بھی کر دے ہو، اللہ اللہ اللہ، ویدرؤون بالحسنۃ السیئۃ، نیکیاں کر کے برائیاں مٹاندے بھی ہو۔ اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے، پھر تھانو اللہ مقام کی دیندا اولئک لہم عقبی الدار، جنت دے اندر تھوڑے واسطے اللہ نے محل تیار کیتے نے، پھر کیڑی جنت؟ جنات عدن يدخلونها، قیامت دا دن ہوئے گا، اے صبر کرن والے، نمازاں پڑھن والے، اللہ دے راہ چ ظاہر تے پوشیدہ خرچ کرن والے، نیکیاں کر کے برائیاں مٹان والے، قیامت دا دن ہوئے گا، اللہ دے نے اسی انہاں نو داخل کران گے جنت عدن دے اندر۔ ومن صلح من آبائہم وازواجہم وذریاتہم، انہاں دے آبا و اجداد نو، انہاں دیاں بیویاں نو، انہاں دے عزیز و اقارب نو، اسی انہاں دیاں اولاداں نو دا جدوں آؤن گے صبر کرن والے جنت دے دروازیاں تے، والملائکۃ یدخلون علیہم من کل باب، اسی جنت دے 8 دروازیاں دے وچوں انہاں نو VVIP پروٹوکول دے دیاں گے، انہاں نو جنت دے 8 دروازیاں چوں آواز پئے گی، سبحان اللہ۔ انہاں نو جڑے صبر کردے نے، انہاں نو جڑے نمازاں پڑھدے نے، انہاں نو جڑے اللہ دے راہ چ ظاہر پوشیدہ خرچ کردے نے، جڑے نیکیاں کر کے برائیاں مٹاندے نے، جنت دے 8 دروازیاں دے وچوں انہاں نو پکاریا جائے گا، تے نال کی کیا جائے گا؟ سلام علیکم بما صبرتم۔ اور صبر کرنے والے ہو، اپنیاں دیاں ازمائشاں تے، رشتہ داراں دیاں ازمائشاں تے، لوکاں دیاں اذیتاں تے، جسمانی طور تے بیماری آ گئی، بیماری دے اتے صبر کر دے ہو، اللہ فرماندے نے سلام علیکم بما صبرتم، فرمایا تھانو سلامتی ہوئے۔ یہ چھوٹا پروٹوکول ہے کہ جنت دے 8 دروازیاں دے وچوں یکدم آواز پائے گی سلام علیکم بما صبرتم فنعم عقبی الدار۔ آؤ میرے بھائی صبر کرنے والے، یا ایھا الذین آمنو اصبروا وصابروا ورابطوا واتقوا اللہ لعلکم تفلحون۔ اے ایمان والےو، صبر دی تلقین کرو، صبر کرو، صبر دی تلقین کرو، اصبروا وصابروا ورابطوا، اللہ نہ رابطہ بھی رکھو، رب نہ رابطہ مضبوط کرو، تے جدو تسی صبر کرو گے
تے اپنے قدماں تو ڈگمگاؤ کہ نہیں۔ آؤ ہن قرآن دا ایک اور مقام سناوا۔ اللہ پاک فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ۔ ہوں اس مضمون تے اتنا قرآن ہے کہ میں قرآن ہی پڑھتا رہا جی مضمون کا ٹائم اتنے ہی ختم ہو جائے۔ اللہ آندے نے دنیا والے او لوگ جنہاں نے کہا ربنا اللہ، ساڈا رب اللہ، ثم استقاموا، پھر او دے تے پکے ہو گئے، ثم استقاموا، صبر بھی کردے نے تے پکے بھی ہو گئے، گویا کہ کوہ ہمالیہ پہاڑ بن گئے، اتنے مضبوط ہو گئے۔ میرے پیغمبر کی ایک صحابی ہے، یہ دا نام ہے حضرت زنیرہ رضی اللہ تعالی عنہا۔ ابو جال نے گرم سلائیاں کر کے انہاں دیاں اکھاں دے اندر پھیر دتیاں نے، تے جدوں انہیں گرم سلائیاں کر کے پھیریاں نے تے اما جی حضرت بی بی زنیرہ کی آندیاں نے وے مکے دے کافرو تساں میری دنیا نیر کیتی ہے، اللہ تھوڑی آخرت نیر کر دے۔ یہ بڑا دھمکاندا ہے، بڑا بی بی زنیرہ نو دھمکیاں دیندا ہے ابو جہل لئین جڑا ہے، لیکن بی بی زنیرہ کی آندیاں نے جان تے جا سکدی ہے لیکن میں اپنے قدماں تو ہل نہیں سکدی۔ استقامت اختیار کیتی ہے بی بی زنیرہ نے، اکھاں دی بینائی چلی گئی تے نال ابو جہل کی آندا ہے مرید کیا والے ہو؟ آندا بی بی زنیرہ میرے لات منات عزا حبل نے تیری بینائی کھو لئی ہے، جا ہن جدے نعرے مارنی انہوں کہہ بینائی واپس کرے۔ تے بی بی زنیرہ آندیاں نے اللہ تیری توحید دی وجہ تو بینائی چلی گئی کوئی پرواہ نہیں، لیکن اس ظالم نے تیری توحید دے دشمن نے مینا ماریا ہے کہ جدے نعرے مارنی انہوں کہہ بینائی واپس دے۔ اللہ ہن مینوں بینائی واپس چاہیے ہے۔ فرمایا زنیرہ صبح دا سورج بعد چڑھے گا بینائی پہلو دے دیا گا۔ دیکھ لے اپنے قدمہ تو ہلی۔ بی بی سمیہ نبی دی صحابیہ دو اٹھانا بند کے جسم دو ٹکڑے کر دیتا ہے، لیکن اللہ الہ کہن تو باز آئی۔ استقامت اور صبر، جتھے استقامت ہے اتھے صبر ہے، جتھے صبر ہے اتھے استقامت ہے، جتھے استقامت نہیں اتھے صبر بھی نہیں۔ ذرا غور کیجیے، حضرت بلال دا واقعہ ہوندا ہے، واقعات بے شمار نے لیکن میں اشارہ کر رہا۔ حضرت بلال نو امیہ نے کنا ماریا ہے؟ بولیے۔ حضرت ابو بکر صدیق کولوں دی گزرن دے نے، امیہ ڈانگا نہ ماردا پیا، انہیں زمین تے لٹایا، تھلے کوڑے نے اتے باری پتھر رکھے ہے، آندا بلال آہد آہد نہ کہہ، تے بلال آہد آہد اچھی کہہ رہے ہے۔ تے حضرت ابو بکر نبی علیہ السلام نو جا کے آندے نے محبوب جی اے بلال نو بڑی مار پین نہیں، میرے کو ویکھیا نہیں گیا۔ آقا فرماتے نے جا یار ابو بکر بلال نو جا کے کہہ آہد ہولی کہہ لیا کرے، ہولی۔ جا کے نا حضرت ابو بکر آندے نے بھی محبوب نے فرمایا بلال آہد ہولی کہہ لیا کر، تے حضرت بلال آندے نے ابو بکر جی جا کے میرے پیغمبر نو سنیہا دے دیو محبوب نو پہلو اچھی کہن دی عادت نہیں سی پانی۔ اللہ اللہ، ہن بلال مر سکدا ہے پر عہد ہولی نہیں کہہ سکدا۔ تے جگاں دے پیر فرماندے نے او ابو بکر جا کے امیہ نو پوچھ کے کنے پیسے لے گا بلال نو آزاد کرن دے۔ تے جدوں امیہ نہ سودا کر دے نے ابو بکر تے امیہ آندا تیرے کو ایک اداس نامی غلام ہے او دے دے، بڑا خوبصورت بڑا مہنگا غلام سی، فرمایا ایک اداس نامی غلام دے دے، 1 کلو سونا دے دے ابو بکر تے بلال لے جا۔ ابو بکر آندے نے ٹھیک ہے مینوں قبول ہے۔ امیہ ہس پیندا ہے، آندا ہے ابو بکر تو کیویں دا سودا پیا کرنا ہے، ایڈا سونا غلام تے نال کلو سونا بھی دین دے ہے، تے اے جڑا غلام ہے تے کالا جہا ہے، یہ تے حبش تک کتوں حبش ملک دے وچوں آیا ہے، یہ تے مکت ہی نہیں جدا سودا کرنا ہے۔ ابو بکر آندے نے تینوں کی پتہ ہے بلال دی کی حمیت ہے، گھر آوندے نے آقا علیہ السلام نوں دسیا محبوب جی میں تے بلال دا سودا کر آیا۔ آقا فرماندے نے کیویں سونیا ایک غلام دینا ہے تے
کلو سونا دینا ہے۔ فرمایا سونیا غلام تے میرے کو ہے کلو سونا کوئی نہیں۔ حضرت اما جی ختیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ کول بیٹھیاں نے، آندیاں نے ابو بکر اپنے سودے تے پکا رہی، غلام تو دے دے کلو سونا میں دے دینی آ۔ ویکھ لے بلال نے صبر بھی کیتا تے استقامت بھی نہیں چھڈی تے رب نے مقام کی دیتا ہے۔ او بلال میں جنت دی سیر پیا کرنا سا تے تو اگے اگے کسے دے قدماں دی آہٹ آ رہی سی تے میں پوچھیا جبریل کون ہے؟ سونیا تیرا بانگا بلال چلدا مکے دیاں گلیاں چ جتیاں دا خراج جڑا جنت آ رہا ہے۔ ویلا استقامت تے صبر اختیار کیتا تے چلدا مکے دیاں گلیاں چ تے ویلا قدماں دا خراج جنت چ جا رہا ہے۔ میں اگلے دن ایک کتاب پڑھنا سا پیا در الصحابہ امام شوکانی رحمہ اللہ دی فضائل بلال دا باب بنے ہیں تے فرماندے نے حدیث آندی عبداللہ بن عمر اس حدیث دے راوی نے رضی اللہ تعالیٰ عنہما عبداللہ نے بلال تینو مبارک ہوئے، فرمایا قادیاں مبارکاں دے میں عبداللہ، فرمایا جگاں دے پیر نے فرمایا سی قیامت دے دن بلال جی سوٹنی تے بیٹھ کے آئے گا، او دے قدم سونے دے ہون گے، مہار تے او دی جڑی سرخ یاقوت دی ہوئے گی تے پیچھے بانگیاں دیاں لینا لگیاں ہون گیاں۔ آج جنہیں مؤذن نے نا انہاں دی سرداری حضرت بلال نے کرنی ہے۔ جنہیں مؤذن قیامت تک نبی علیہ السلام نے فرمایا نا جنہیں 12 سال تک اذان دیتی ہو ڈائریکٹ قیامت میں جنت سے داخل ہوئے گا بغیر اجرت تو۔ مؤذن دی بڑی اللہ دے ہاں مقام ہے تے بلال دی سواری سب تو اگے ہوئے گی، سارے مؤذن پیچھے ہون گے۔ اللہ دی عدالت بلال پہنچن گے نا جدوں عرش دے کول، اللہ کہن گیا نبی دیا بانگیا آج میرے عرش دے پائے نہ کھلو کے وہ اذان سنا دے جڑی اذان مدینے جی کہندا ہے۔ یہ مقام کب ہے؟ صبر تے استقامت دا۔ ہن اگے قرآن سنیے، فرمایا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ، جنہاں نو تکلیفاں پہنچدیاں نے آسمان تو فرشتے نازل ہوندے نے، تتنزل علیہم الملائکہ کی آندے نے آگے اللہ تخافوا ولا تحزنوا، اور خوف نہ کھایا جے، ڈریا جے نہ، غم نہ کریا جے، ولا تحزنوا وابشروا بالجنہ وابشروا بالجنۃ التی، فرمایا تھوڑے واسطے کدی بشارت ہے؟ بولیا جے کدی جنت دی بشارت ہے۔ ہن اس تو اگلی آیت ہے نا جیڑی وہ تے کمال دی آیت جی، اللہ دے نے صبر کرن والے ہو، اپنے قدماں نو مضبوط کرن والے ہو، نحن اولیاؤکم، ہائے ہائے، نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون۔ اللہ دے نے میں تھوڑا یاراں دنیا تے آخرت دے اندر، اللہ نے میں تھوڑا نحن اولیاؤکم، اسی تھوڑے یاراں دوستاں دنیا تے آخرت دے اندر، اسی تھوڑے یاراں دنیا تے آخرت دے اندر۔ فرمایا وما تشتہی انفسکم، اللہ نے جو میں چاہنا سا وہ تساں دنیا چ کر کے وکھایا، ہن میری جنت چ جو تسی چاہو گے میں تھانوں عطا کر دیاں گا۔ وہ گل نہیں سمجھ آؤں ڈئی جے کوئی نہ بولو تو صحیح۔ اللہ نے دنیا چ تھوڑی چاہت جنت دے اندر، تھوڑی چاہت دنیا چ میری چاہت، جو میں چاہنا سا وہ تسا دنیا چ کیتا ہے۔ تھانوں دنیا نے بڑیاں تکلیفاں پہنچائیاں، بڑے دکھ دیتے، میری وجہ تو تھوڑے تے بڑیاں آزمائشاں آئیاں، لیکن تسا وہ ڈٹے رہے۔ ہن میں تھانوں رب کہہ رہا جو میری جنت چ جاؤ گے میں عطا کراں گا۔